العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین۔ بعد الحمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، اے بندے تو میرا بھی شکر ادا کر اور اپنے ماں باپ دا بھی شکر ادا کر۔ حضرت سیدنا سفیان بن عیینہ رحمۃ اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے اللہ کریم دا شکر ادا کرنے دا طریقہ ہے کہ بندہ 5 وقتہ نماز ادا کرے، رب دی عبادت کرے، گویا کہ اس بندے نے پھر رب دا شکر ادا کر لیا ہے۔ اور نماز پڑھن تی بعد اپنے ماں باپ واسطے بخشش دی دعا کرے تو انہیں اپنے ماں باپ دا شکر ادا کر لیا۔ اج دا عنوان سخن حقوق والدین، ماں باپ دے اولاد دے ذمے کی حق نے۔ سب نالوں پہلے اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تبارک و تعالی نے تانوں تاکیدی حکم ارشاد فرمایا ہے کہ صرف رب دی عبادت کرو۔ پھر اس کے بعد رب فرماندا ہے تاکیدی حکم دوسرا اے وے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرو، انہاں دے نال معاملات اچھے انداز نال سر انجام دو۔ حضرت سیدنا امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے اللہ تبارک و تعالی نے اپنی عبادت دے نال ماں باپ دے حسن سلوک دا حکم فوراً کیوں ارشاد فرمایا ہے؟ آپ فرماندے نے اس دے کئی اسباب نے۔ سب نالوں پہلا سبب حضرت امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ فرماندے نے اللہ تبارک و تعالی خالق حقیقی ہے، ہر چیز نو رب نے پیدا کیتا ہے، لیکن انساناں دی پیدائش وچ اس دے ماں باپ سبب نے۔ یعنی اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا میں تے خالق حقیقی ہاں تے میری تے کرو عبادت۔ تے جڑے تواڈے واسطے دنیا دے اندر تواڈی پیدائش دے ظاہری سبب بنے نے تواڈے ماں باپ، انہاں دے نال کرو حسن سلوک۔ دوسرے نمبر تے امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ فرماندے نے کوئی بھی بندہ اتنی دیر تک اپنے آپ نو شکر گزار بندیاں دے وچ شامل نہیں کرے گا جتنی دیر تک اس تے جس ذات نے جس ہستی نے کوئی احسان کیتا ہوئے کوئی انعام کیتا ہوئے او اس دا شکر ادا نہ کر لوے۔ حضرت امام فخر الدین رازی فرماندے نے منعم حقیقی یعنی ہر ایک تے حقیقی طور تے انعام اور احسان کرنے والی ذات رب تبارک و تعالی دیے۔ تو رب نے فرمایا جس ویلے میں منعم حقیقی ہاں تسی میری عبادت کر کے میرا شکر ادا کرو، اور ماں باپ درمیان وچ نعمتاں دے تانوں حصول واسطے سبب بنے نے، اس واسطے ماں باپ دے نال حسن سلوک کرو۔
اس تو علاوہ مفسرین فرماندے نے کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنی عبادت دے نال ماں باپ دے حسن سلوک دا حکم اس واسطے ارشاد فرمایا ہے کہ اے بندے جدن تک تو اپنے ماں باپ دے حق صحیح طرح پہچان کے انہوں نے ادا نہیں کریں گا تو حقیقی خالق دے بھی حقوق ادا نہیں کر سکیں گا۔ پہلے اپنے ماں باپ دے حقوق ادا کر جڑے تیرے واسطے انعامات اور احسانات دا سبب بنے نے۔ جس وقت تو انہوں دے حقوق ادا کر لیں گا تو پھر اللہ تبارک و تعالی مفسرین فرماندے نے کہ اس بندے نو اپنا حق ادا کرنے دی بھی توفیق نصیب فرما دے گا۔ اور اس دے نال نال اللہ تبارک و تعالی نے اگے ارشاد فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، کہ اگر ماں باپ چو کوئی ایک یا دوویں تیرے کولے بڑھاپے دی عمر وچ پہنچ جان فلا تقل لہما اف ولا تنہرہما، تو انہوں نے اف بھی نہیں کہنی، انہوں نے چڑکنا بھی نہیں۔ مفسرین فرماندے نے اف عربی دا لفظ ہے، قرآن کریم دے اندر آیا وے، تے اف تو مراد ہر او کم، ہر او گفتگو، ہر او کلام جس دی وجہ تھی تیرے ماں پیو نو تکلیف اور اذیت ہوئے او اف دے زمرے چ آ جائے گا۔ تے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ انہوں نے اف بھی نہیں کہنا، انہوں نے جھڑکنا بھی نہیں، تے پھر کہنا کی ہے یا اللہ؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، ماں پیو نو کول کریم دے نال بلانا ہے۔ حضرت امام عطا رحمۃ اللہ علیہ فرماندے نے کول کریم اے وے کہ بندہ اپنے ماں باپ دے نال جس وقت گفتگو کرے اودیاں نظراں بھی نیویاں ہون اور اس دی آواز وچ بھی تکھا پن نہ ہوے، بلکہ مٹھاس، چاشنی اور ادب والا لہجہ ہوے۔ جسے دوویں چیزاں اکٹھیاں ہو جان گیاں پھر اس بندے نے اپنے ماں پیو دے نال کول کریم دے نال کلام کیتا وے۔ اور حضرت امام زہیر بن محمد رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ کول کریم دا مراد اے وے جس طرح غلام اپنے سخت مزاج آقا دے سامنے اپنے آپ نو جھکا لیندا نا، بندہ اپنے ماں پیو دے سامنے اپنے آپ نو اسی طرح جھکا لے تے انہیں کول کریم دے نال گفتگو کیتی ہے۔ اور اگے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا وے کہ اے میرے بندے تینوں ماں پیو دے نال حسن سلوک دا حکم دیتا ہے، جسے تو کول کریم دے نال گفتگو کر لیے تے پھر کی کر وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے ماں پیو واسطے رحمت دے بازو بچھا دے۔ تے مفسرین فرماندے نے بازو تے پرندیاں دے ہوندے نے، تے اللہ تبارک و تعالیٰ انسانوں نو حکم ارشاد فرما رہا کہ بازو بچھاؤ۔ جناح کہندے نے پر نو بنیادی طور تے پر تے پرندیاں دے نے، تے انسانوں نو کیوں کیا گیا وے کہ اپنے رحمت والے بازو پر بچھاؤ ماں پیو واسطے؟ مفسرین فرماندے نے اس دا سبب اے وے کہ جس طرح پرندہ اپنے چھوٹے بچیاں نو کوئی تکلیف پہنچے تے اپنے پراں دے اندر لے کے اپنے اوپر ساریاں مصیبتاں جھیل لیندا ہے، بچیاں نو تکلیف نہیں ہون دیندا، اسی طرح جس وقت ماں باپ انہاں نو کوئی تکلیف، کوئی غم، کوئی دکھ آون لگے تے اے اولاد انہاں واسطے اسے پرندے دی طرح ہو جائے جڑا اپنے بچیاں نو پراں دے وچ لے کے اپنے اوپر ساری تکلیف لے لیندا ہے، تے اولاد بھی اپنے اوپر تکلیف لے لے لیکن ماں پیو نو دکھ غم نہ آن دے۔ اور اگے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا وے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اور تو ماں پیو واسطے دعا کر یا اللہ انہاں دوہاں تے انج رحم کر جویں نہ میری بچپن ہی تربیت کردے ہوئے میرے تے شفقت کیتی ہے۔ کہ حضرت سیدنا امام زہیر بن محمد رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے کہ اے بندے اگر تنوں تیرے ماں باپ کسے وجہ تی سختی نال چڑکن، کوئی برا بلا کہن، پھر بھی تو انہاں واسطے رحمت دی دعا کریں گا تو پھر تو انہاں نال حسن سلوک کیتا ہے۔ اور اگر تو انہاں دی چڑک نو برداشت نہ کیتا، انہاں دے سامنے بالکل تو کسی اور انداز وچ آ گیوں تو پھر تو انہاں نال بالکل ایسا معاملہ نہیں کیتا جڑا حسن سلوک دے زمرے وچ آوے۔ اور حسن سلوک دے اندر کی آمدا ہے کہ بندہ کسے قسم دی تکلیف ماں باپ نو نہ دے۔ اج اسی سمجھنے ہاں کہ ساڈے ماں باپ نو اس دنیا دے اندر
ساڈی وجہ تی شرمندگی نہ کرنی پوے، شرمندگی نہ اٹھانی پوے۔ تو کدی یہ سوچیا ہے کہ جس ویلے ماں باپ اگر دنیا تو چلے جان تو ساڈے جڑے کم کوئی ایسے ہوندے نے ماں پیو قبر وچ بھی انہاں دی وجہ تی شرمندہ ہوندے نے۔ حدیث پاک دے اندر آمدا ہے، نوادر الاصول دے اندر امام حکیم ترمذی رحمۃ اللہ علیہ آپ نے نقل کیتا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، تعرض الاعمال یوم الاثنین والخمیس علی اللہ تعالی وتعرض علی الانبیاء والآباء والامہات یوم الجمعۃ فیفرحون بحسناتہم ویزدادون وجوہہم بیدا ونضحا فاتقوا اللہ ولا تؤذوا موتاکم۔ نبی کریم علیہ السلام نے فرمایا خصوصی طور تے سوموار والے دن اور جمعرات والے دن اللہ کریم دی بارگاہ وچ لوکاں دے اعمال پیش کیتے جاندے نے، اور جمعہ والے دن نبی کریم انبیاء کرام علیہم السلام ماں پیو انہاں دیاں بارگاہاں وچ بندے دے اعمال پیش کیتے جاندے نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا فیفرحون بحسناتہم، اے ماں پیو انبیاء اللہ تبارک و تعالیٰ دی ذات جڑے جڑے دنوں چ خصوصی طور تے انہاں دیاں بارگاہاں وچ بندے دے اعمال پیش کیتے جاندے نے، بندے دے نیک کماں دی وجہ تے خوش ہوندے نے اور انہاں دے چہرے دی رونق پہلے تو ود جاندی ہے۔ اور اگے نبی کریم علیہ السلام نے فرمایا فاتقوا اللہ، اے لوگو اللہ کو ڈردے رہو، ولا تؤذوا موتاکم، اور اپنے فوت شدہ ماں پیو نو یا کسی بھی فوت شدہ بندے نو تکلیف نہ دو۔ اس دے تحت حضرت سیدنا امام ابن جوزی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے عیون الحکایات دے اندر ایک واقعہ نقل کیتا ہے۔ ایک بزرگ سن، اللہ نے جس وقت انہوں نے اپنا یہ قرب عطا نہیں کیتا سی، انہوں دی زندگی دا انداز کچھ اور سی۔ انہوں دا نام ہے ابن سلیمان رحمۃ اللہ علیہ۔ وہ خود فرماندے جس میں چنگی جوانی چ سی تو میرے کرتوت انج دے ہوندے سی کہ لوگ شرمندہ ہو جاندے سن، اور میرے ماں باپ بھی میری وجہ تے شرمندہ ہوندے سن۔ فرماندے نے ہویا کہ میری یہ جوانی سی، باپ دا انتقال ہو گیا، دل تے چوٹ لگی، توبہ کر لی، نیک اعمال شروع کر دیتے۔ کہندے نے ایک دن پھر ایسا آیا شیطان غلبہ پا گیا، میرے کو پھر کوئی غلط کام ہو گیا۔ اس رات میرے والد خواب وچ آئے اور انہاں بڑے سخت انداز وچ مینوں فرمایا کہ پہلے جدن دا میرا انتقال ہویا ہے تیرے اعمال ایسے ہوندے سن کہ میں اپنے فوت شدہ قبرستان والے دوستاں وچ خوش ہوندا سی، لیکن اج تو ایک ایسا عمل کیتا ہے جدی وجہ تی منوں شرمندگی اٹھانی پئی ہے۔ وہ بزرگ کہندے نے جس وقت میں خواب دیکھا تو میں دوبارہ پھر سچی توبہ کیتی، یا اللہ توبۃ النصوح دی توفیق نصیب فرما۔ اللہ تبارک و تعالیٰ نے منوں جس وقت توبۃ النصوح دی توفیق عطا فرمائی، فرماندے نے پھر میں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعا کر دے، یا اللہ منوں زندگی چ کوئی ایسا دن نہ لے کے آویں جس دے اندر میرے کول کوئی ایسا گناہ والا کام ہو جائے جدی وجہ تی میرے باپ نو شرمندگی اٹھانی پے۔ اج اسی کیے ماں پیو نو خود چڑک دینا ہے، غلط گلاں کر دینیاں نے، انہاں دا ادب و احترام نہیں کرنا، حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نمونہ اے وے ساڈے واسطے کہ نبی کریم علیہ السلام نے جس خاتون دا دودھ نوش فرمایا وے، یعنی رضائی والدہ آپ دے، ایک دفعہ نبی کریم علیہ السلام مقام جعرانہ دے اندر گوشت تقسیم کر رہے سی، ایک بڑھیا خاتون تشریف لا کے آئیاں، نبی کریم علیہ السلام نے اپنی چادر بچھا کے انہوں نے اتنے بٹھایا، تو راوی کہندے نے حضرت سیدنا ابو طفیل رحمۃ اللہ رضی اللہ تعالیٰ عنہ، میں ایک شخص کو پوچھا خاتون کون نے، انہاں کہا اے او خاتون نے جنہاں نے نبی کریم علیہ السلام دی پرورش کردے آپ نو دودھ پلایا سی، اور نبی کریم علیہ السلام تے رضائی والدہ دا ادب و احترام سکھان تے حقیقی والدہ دا کتنا ادب و احترام ہوئے گا۔ اور نبی کریم علیہ السلام نے ایک حدیث پاک دے اندر ارشاد فرمایا وے ساڈے جے نوجواناں نو نصیحت کردے آیا، افو النساء الناس تعف نساؤکم، اج تسی ماواں بھیناں لوکاں دیاں انہاں نو پاک دامن رہن دو تے تہاڈیاں بھی ماواں بھیناں پاک دامن رہن دیاں۔
اور اگے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا وَبِرُّوا آبَاءَكُمْ تَبَرَّكُمْ أَبْنَاؤُكُمْ، اج تسی اپنے ماں پیو نال چنگا سلوک کر لو، کل نو تہاڈیاں اولاداں تہاڈے نال چنگا سلوک کرن دیاں، یعنی جیسا کرو گے ویسا برو گے۔ اور اگے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا وَمَنْ أَتَاهُ أَخُوهُ مُتَنَصِّلًا، جس بندے کولے کوئی مسلمان پرا جڑا پہلے کسی وجہ تی ناراض سی وہ معذرت کرن آ گیا وے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فَلْيَقْبَلْ ذَلِكَ كَانَ مُحِقًّا أَوْ مُبْطِلًا، اس مسلمان پرا دی جڑا تیرے کولے معذرت کرن آ گیا، معافی منگن آ گیا ہے، اس دی معذرت نو قبول کر۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فَإِن لَّمْ تَفْعَلْ، اگر تو دی معذرت قبول نہ کیتی پھر کیے فَلَا تَرِدْ عَلَيَّ الْحَوْض، تو حوض کوثر تے میرے کولے بالکل حاضر نہ ہویں۔ یہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا فرمانے علی شان ہے۔ اور انبیاء کرام علیہم الصلوۃ والسلام دیاں جڑیاں خوبیاں نے انہاں دے اندر یہ بھی ذکر ہے کہ حضرت سیدنا عیسیٰ علی نبینا و علیہ الصلوۃ والسلام نے جس وقت پنگوڑے دے اندر اپنیاں خوبیاں ذکر کیتیاں تے نال ہی آپ نے باقاعدہ کیا سی وَبَرًّا بِوَالِدَتِی، کہ رب تبارک و تعالی نے منو والدہ دے نال حسن سلوک دا حکم دیتا وے، وَلَمْ يَجْعَلْنِی جَبَّارًا شَقِیًّا، اور منو میرے رب نے بدبخت اور سرکش اور نافرمان نہیں بنایا۔ یعنی جڑا بندہ ماں پیو دے نال حسن سلوک کرے وہ سرکش نہیں ہوندا، نافرمان نہیں ہوندا، وہ بندہ کسے قسم دا بدبخت نہیں رہندا، لیکن ماں پیو دے نال حسن سلوک جدن تک کران گے تے پھر اللہ کریم دی بارگاہ وچ سانو رحمتاں ملن دیاں اور رزق دے اندر بھی برکت آئے گی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، حضرت سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے کہ جیڑا بندہ اپنے ماں پیو واسطے دعا کرنی چھڑ دیندا ہے اللہ کریم او دے رزق دا دروازہ بند کر دیندا وے۔ اللہ کریم سانو ماں باپ دا ادب و احترام کرنے دی اور انہاں دے حقوق نو ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ اور والدین دے حقوق وچ یہ بھی آؤں کہ حضرت سیدنا ابو اسید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اچانک نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ بنو سلمہ قبیلے دا ایک شخص حاضر ہویا، انہیں آ کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے ماں باپ اس دنیا تو چلے گئے نے، انہاں دے چلے جان تو بعد کوئی ایسا کم ہے وے جدی وجہ تی او کم میں کراں تے میں انہاں نال حسن سلوک والے بندیاں وچ شمار ہو جاواں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہاں ہے نے کم، سب نالوں پہلے اے کم ہے جس ویلے ماں باپ دا انتقال ہو جائے الصلاۃ علیہما، انہاں تے نماز جنازہ پڑھ، والاستغفار لہما، پھر انہاں واسطے بخشش دی دعا کر، وانفاذ عہدہما، انہاں نے جڑے لوکاں نال وعدے کیتے انہاں وعدے پورے کر۔ اور اگے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا وصلۃ الرحم التی توصل بہما الا بہما، جڑے انہاں دی طرف تیرے صلہ رحمی والے رشتہ دار بندے نے انہاں نال صلہ رحمی والا سلوک کر۔ اور آخر تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا واکرام صدیقہما، اپنے باپ دے دوستاں نال اور ماں دیاں سہیلیاں دی انہاں دا بھی عزت اور احترام اور تکریم کر۔ جس وقت یہ کم کریں گا تے تو انہاں نال حسن سلوک والے لوکاں وچ شمار ہو جائے گا۔ اللہ کریم دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ اپنی نیک